الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم ذلك الدين القيم. الآية. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللہ رب العزت نے اپنی تقدیر دے اندر اپنے مقرر کردہ اس کائنات دے نظام دے اندر 12 مہینے بنائے ہیں اور ان 12 مہینہ دے وچوں 4 مہینہ نو اللہ رب العزت نے حرمت اور عظمت عطا فرمائی ہے، اور او حرمت اور عظمت والے 4 مہینہ دے وچوں محرم الحرام دا مہینہ جڑا اسلامی سال دا پہلا مہینہ ہے وہ شروع ہے. 4 مہینے حرمت والے رجب دا مہینہ جڑا سال دے درمیان چاہتا ہے، اور 3 مہینے لگاتار آندے ہیں ذوالقعدہ، ذوالحجہ اور محرم، یعنی ایک حج اور قربانی والا مہینہ، ایک مہینہ اس تو پہلے دا اور ایک مہینہ بعد یعنی محرم دا. اللہ رب العزت نے انہاں نو حرمت اور عظمت عطا فرمائی، اور انہاں دی حرمت اور عظمت دا ذکر اللہ پاک نے اپنی قرآن مقدس وچ ارشاد فرمایا. 10واں سپارہ سورۃ التوبہ دی آیت نمبر 36 دی اندر فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. ان عدت الشہور عند اللہ 12 شہرا. اللہ دے ہاں مہینہ دی گنتی 12 مہینے ہیں. فی کتاب اللہ، اللہ دی کتاب دے اندر، اللہ دی لکھت دے اندر، اللہ دی تقدیر دے اندر، یعنی اللہ نے یہ تعداد اپنے کول لکھ دیتی ہے، طے کر دیتی ہے کہ اس دنیا دے نظام دے اندر سال دی جڑی ترتیب چلسی وہ 12 مہینہ دی گنتی نال ہونی ہے. یوم خلق السماوات والارض، کدا تو اے ترتیب اللہ نے شروع کی تھی، فرمایا جس دہاڑے تو اللہ نے زمین تے آسمان پیدا کیتے اسے دہاڑے تو اے ترتیب مقرر کی تھی. منہا 4 حرم، تے انہاں 12 مہینہ دے وچوں 4 مہینے حرمت والے ہیں. 12 مہینہ دے وچوں 4 مہینہ نو اللہ نے احترام والا مہینہ، عزت تے عظمت والا مہینہ بنایا ہے. تے کدا تو بنایا ہے؟ فرمایا جدا تو ایک کائنات بنائی ہے اس اللہ نے. یوم خلق السماوات والارض، جس دہاڑے تو اللہ نے آسمان و زمین پیدا کیتے اس دہاڑے تو اللہ نے یہ ترتیب تے نظام قائم کیتا. 12 مہینے تے انہاں دے وچوں 4 مہینے عزت تے احترام والے. انہی نہیں
جو کسی شخصیت دی وجہ تو انہوں احترام ملا ہوئے، انہیں نہیں جو متا اسلام دے آن تو بعد احترام ملا ہوئے، انہیں نہیں جو متا کوئی آکے حضرت حسین جدہ شہید ہو یا اس تو بعد محرم نو احترام ملے، انہیں نہیں جو متا کوئی آکے جدہ تو کربلا ہویا یہ کربلا تو بعد محرم نو احترام ملے۔ اللہ نے فرمایا نہیں، یوم خلق السماوات والارض، جس دہاڑے تو آسمان و زمین اللہ نے بنائے ان، اسے دہاڑے تو ترتیب اللہ نے طے کر دیتی ہے۔ تو انہاں دا احترام ازل تو آندا بھی ہے، اور بات انہاں دی حرمت دا اپنی حکمت بھی ہے۔ اللہ دا کوئی بھی حکم حکمت تو خالی نہیں ہوندا، کچھ اللہ دے احکامات ایسے ہونے کہ جہندیاں حکمتاں انسان دے دماغ وچ کچھ نہ کچھ آویندیاں، تے کچھ احکامات ایسے ہونے کہ انسان ساری زندگی بھی لا دے وے اس دی پوری حکمت نہیں جان سکدا۔ اللہ نے کائنات دے شروع تو ازل تو 4 مہینے حرمت والے بنائے کہ حکمتاں ہن وہ آپ جان دے، لیکن انہاں حکمتاں دے وچوں ایک حکمت انسانی تاریخ دا مطالعہ کرن نال اساڈے سامنے آندی ہے۔ اے جڑے مہینے حرمت والے ہن، زمانہ جاہلیت دے اندر بھی لوگ انہاں دا احترام کریندے ہن، اور زمانہ جاہلیت دا او دور کہ جس دے اندر مختلف قبیلے آپس وچ دشمنیاں رکھیندے ہن، انہاں دیاں لڑائیاں ہونیاں ہن، جنگاں ہونیاں ہن، کوئی بندہ گھروں باہر نکلیا اس نو امن کو نہیں ہوندا، پتہ نہیں میں خیر نال گھر ولساں کہ مارا ویساں، پتہ نہیں گھروں باہر نکلدا پیاں راہ تے مال چوری تھی ونجے، ڈاکہ لگ ونجے، اغوا تھی ونجا، اگلے نب کے غلام بنا کے منڈیاں چ بیچ چھوڑیں یا مینوں قتل کر چھوڑیں، کوئی پتہ کو نہیں کہ تھیندے یا خیرت تھا وال کے آنا، ایسے حالات ہونے ہیں۔ لیکن جیلے اے 4 مہینے حرمت والے آندے ہن تو او لوگ بھی انہاں دا احترام کریندے ہن کہ انہاں مہینہ دے اندر کوئی لڑائی، کوئی جھگڑا، کوئی رولا رپا کچھ بھی نہیں کرنا، عزت احترام نال انہاں مہینہ دے تقدس دا خیال رکھنا ہے اور انہاں مہینہ دی حرمت دا لحاظ رکھنا ہے۔ اور انہاں دی بات اے حکمت ایک سامنے آندی ہے کہ انہاں دی حرمت دی وجہ تو دنیا دے مختلف قبیلے اور ملکاں دے لوگ انہاں نو بے شمار سہولتاں اور فائدے حاصل ہونے ہیں، وہ اپنے دنیاوی معاملات اور اپنے مذہبی عبادات نو سکون نال ادا کر کھندے ہیں۔ جیلے مہینے آنے ہیں انہاں مہینہ دے وچ وہ سفر کریندے ہیں، اپنے جیڑے تجارت وغیرہ دے سفر کرنے ہونے ہیں، تو انہاں مہینہ اطمینان ہوندا ہے، کوئی رولا کو نہ ہو سی، سکون نال اپنا کام کر گنساں۔ اس ٹائم اتنی وسیع سواریاں تو ہونیاں کونن جو ہر ایک تو دوجے دہاڑے سفر تھیندا پیا ہوئے، سال کے ایک دا سفر ہی تھیندا ہوندا ہے، تو یہ دہاڑے طے رکھیندے ہیں بھئی انہیں دہاڑے سفر کرنا ہے۔ اور مذہبی عبادات بھی سکون نال ادا ہونیاں، مثلا اللہ دے گھر بیت اللہ شریف دا عمرہ کرنا ہے، تو جیلے دشمنی ہائی لوکاں دی وہ باہر نہ نکل سکدے، لیکن جیلے حرمت دے مہینے آنیاں سکون نال عمرہ کر گندیاں، خاص طور تے رجب دا مہینہ سال دے درمیان چاندہ ہائی، تے جیرے مکہ دے ارد گرد علاقے ہن انہاں دے قبیلے او آنیاں عمرہ کرن واسطے رجب دے مہینے، خاص طور تے بنو مضر ایک قبیلہ ہائی، اس دی قریشیاں دے نال بڑی قدیم دشمنی ہائی، اور اے ہر سال پکے رجب دے مہینے چ عمرہ کرن واسطے آندے ہونے ہیں، کیونکہ بھئی دشمنی اپنی جہاں تے اس مہینے کوئی رولا کو نہیں ہونا، اسے واسطے اسے مناسبت نال اس رجب والے مہینے نو مضر والا مہینہ آکھا ویندا ہے، بھئی اسے مہینے قبیلہ بنو مضر دے لوگ آسن مکہ دے اندر، تو اے مضر والا مہینہ۔ اسی طرح لوگ آندے ہیں حج واسطے، مہینہ لگدا آئی آن تے مہینہ حج تے مہینہ واپسی تے، 3 مہینے لگاتار حرمت والے آوے ہیں، ذوالقعدہ، ذوالحجہ اور محرم۔ ذوالقعدہ دا مہینہ لوگ اپنے گھراں جو سفر کر کے مکہ پہنچ دے ہیں، ذوالحجہ دا مہینہ حج کرے نے ہیں، اور محرم دے مہینہ سفر کر کے واپسی دا اور گھر پہنچ ویندے ہیں۔
تو انہاں حرمت والے مہینہ دی اے حکمت بھی سکھ سامنے آندی ہے، موجودہ معلوم انسانی تاریخ تا انسان مشاہدہ کرے تا، اور بھی بے شمار حکمتاں اللہ دے حکم دیاں حکمتاں آپ بہتر جاندہ ہے۔ تو انہاں مہینہ دا احترام کرنا اللہ پاک نے اس آیت کے اندر فرمایا اے مہینے حرمت والے مہینے میں اللہ نے بنائے ہیں، اور بعد اللہ نے انہاں مہینہ دے بارے حکم بھی ارشاد فرمائے کہ اے حرمت والے مہینے انہاں دے بارے کے حکم ہیں۔ پہلا حکم دیتا فرمایا ذالک الدین القیم، اے 4 مہینے حرمت والے، انہاں دی حرمت انہاں دی عزت کرنی ہے، انہاں مہینہ دا احترام کرنا ہے۔ اللہ نے چونکہ انہاں مہینہ نو احترام دیتا ہے، اس واسطے اللہ دے دتی ہوئے احترام دی وجہ تو، اللہ دی دتی ہوئی عزت دی وجہ تو انہاں مہینہ نو سال دے باقی مہینہ نالوں زیادہ مقدس تے احترام والا سمجھنا ہے۔ ذالک الدین القیم، یا مضبوط تے سدھا دین ہے، یعنی اللہ دے کیتی ہوئے محترم چیز نو محترم سمجھنا، اللہ دی کیتی ہوئی عزت نو عزت سمجھنا، اللہ نے جس چیز نو عظمت دیتی ہے اس نو قابل تعظیم سمجھنا، اے انسان دے ایمان تے دین دی بنیاد تے حصہ ہے۔ ذالک الدین القیم، اے مضبوط تے سدھا دین ہے۔ یعنی یہ پہلا حکم کہ انہاں مہینہ دی حرمت تارے دل وچ ہونی چاہیے، تارے ایمان دا حصہ یہ گل ہونی چاہیے کہ انہاں مہینہ نو اللہ نے احترام تے عزت دیتی ہے۔ بعد اگلا حکم اللہ نے دیتا فرمایا فلا تظلموا فیہن انفسکم، انہاں مہینہ دے اندر خاص طور تے اپنے آپ تے ظلم نہ کرو، اپنے آپ تے انہاں مہینہ دے اندر ظلم نہ کرو، یعنی گناہ نہ کرو، خاص طور تے انہاں مہینہ دے اندر۔ ویسے تا پورے سال دے اندر گناہ نہیں کرنا، جو گناہ کرنال اللہ دی ناراضگی آندی ہے، لیکن اے مہینے چونکہ حرمت تے عزت والے مہینے، انہاں مہینہ دے اندر گناہ تو خاص طور تے بچنا ہے۔ جن یہ ساری زمین اللہ دی بنائی ہوئی ہے، اس ساری زمین کسی جگہ تے بھی گناہ کرنال اللہ ناراض ہوندا ہے، لیکن اسے زمین دے ٹوٹے دے وچوں ایک ٹکڑا مسجد دا، اس دا تقدس تے احترام باقی زمین دے ٹکڑا نالوں زیادہ، باقی جگہ تے گناہ کرنال بھی اللہ ناراض ہوندا ہے، لیکن مسجد دے اندر گناہ کرنال اللہ دی ناراضگی تے وبال ود وجنا ہے۔ سارے انسان اللہ دی مخلوق کسی دے نال بھی زیادتی نہیں کرنی، لیکن اللہ دی مخلوق دے وچوں اللہ دے نیک بندے، مقدس ہستیاں، صحابہ کرام، اللہ دے ولی، اولیاء کرام تے اللہ دے نبی، اے اللہ دے چنے ہوئے بندے، کسی انسان نال بھی زیادتی کرن نال اللہ ناراض ہوندا ہے، لیکن اللہ دے چنے ہوئے بندہ نال زیادتی کرے سو تا اللہ بہت زیادہ ناراض ہو سی۔ ان یار سال دے 12 مہینے کسی مہینے دے اندر بھی اللہ دی نافرمانی نہیں کرنی، لیکن جیرے مہینہ نو اللہ نے تقدس تے احترام دیتا ہے، انہاں مہینہ دے اندر گناہ تے نافرمانی کرن نال اللہ دی ناراضگی تے وبال باقی دہاڑاں دی نسبت ود ویندا ہے۔ فرمایا فلا تظلموا فیہن انفسکم، انہاں مہینہ دے اندر خاص طور تے اپنے تے ظلم نہیں کرنا، یعنی گناہ نہیں کرنا۔ لیکن افسوس ہے کہ اساں مسلمان اکھاؤن والے جن پورا سال اللہ دی نافرمانی تے گناہاں دے وچ لگے رہنے ہاں، انہاں مہینہ دا بھی کوئی احترام سارے دل وچ کو نہیں ہوندا۔ اے مہینے بھی یار آ کے گزر ویندے تے اساں ان یار ہی اپنی گناہ والی روٹین تے کھلوتے ہوندے ہاں۔ جن باقی دہاڑاں دے وچ گناہ دی عادت ہوندی ہے، انہاں دہاڑاں بھی ان یار ہی نافرمانی اور گناہ دی عادت رہندی ہے۔ حالانکہ اللہ نے فرمایا فلا تظلموا فیہن انفسکم، انہاں مہینہ خاص طور تے گناہ نہ کرو، ظلم نہ کرو،
ظلم دا ہن علمی طور تے ظلم دی تعریف ہے کہ کسی چیز نو اپنے مقام تو ہٹا کے کسی اور جگہ تے رکھنا، یہ ظلم۔ اس دی وقت اگو تشریحات جو بندہ ونجے تا ظلم دیاں بے شمار قسمہ بڑھنیاں۔ مثال ایک دیواں، کسی چیز نو اپنے مقام تو ہٹ کے کسی اور دوجے مقام تے غیر مناسب مقام تے رکھنا ظلم۔ جنہیں ایک الماری بنی ہوئی ایک کتاب رکھن واسطے تے ایک ریک بنا ہویا ہے جتی رکھن واسطے، جیری جگہ تے جتی رکھنی ہے اتھے ونج کے بندہ کتاب رکھ چھوڑے، اس چیز نو اس دے مقام تو ہٹا کے غیر مناسب مقام تے رکھ دیتا ہے۔ جتھے کتاب رکھنی ہے اتھے ونج کے بندہ جتی رکھ دے وے، جیرے مقام تے شے رکھنی ہے اس تو غیر مناسب مقام تے رکھ دیتا ہے، یہ ظلم۔ جس کو اساں اپنے اور پہ جاتے ہیں زیادتی کرنا مطلقاً عام معنی عام فہمے کیتا ویندے۔ تو ہن ظلم دے اندر سب تو بڑا ظلم جس نو قرار دیتا گیا وہ ہے شرک، کیونکہ عبادت اور پکار ایک خاص اللہ دا حق ہے کہ انسان منگے تو صرف اس اللہ دے کولوں اسے دا مقام ہے، اپنا متھا ٹیکے تو صرف اسے دے اگے اسے دا مقام ہے۔ تے ایک بندہ اللہ دی ذات تو علاوہ کہیں ہور دے کولوں منگدا پہ ہے، کہیں ہور دے کو متھے ٹکیندا پہ ہے، تے جیری چیز دا جتھے مقام آئی اس چیز نو اتھو ہٹا کے غیر مناسب مقام تے ونج رکھا۔ عبادت اس رب دے در تے ونج کرنی آئی، اس رب دے در تو چھوڑ کے اپنی عبادت نو اپنے عمل نو ہور مقام تے ونج رکھا ہے جیرا اس دے غیر مناسب مقام ہے۔ تو یہ ظلم اور یہ بڑا ظلم اس واسطے کیونکہ ذات اللہ دی سب تو بڑی، تو اس دے حق دے اندر جیری کمزوری پہ کرندا ہے وہ کمزوری بھی بس سب تو بڑی، اس دے حق کے جیری زیادتی کرندا پہ یہ زیادتی بھی سب تو بڑی ہے۔ اس واسطے قرآن مقدس نے شرک نو سب تو بڑا ظلم قرار دیتا ہے۔ سورہ لقمان دے اندر فرمایا وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ، جس وقت حضرت لقمان اپنے بیٹے نو نصیحت کرے نویا آدھے پیان یا بنیا اے میرے پیارے بیٹے لا تشرک باللہ، اللہ دے نال کدیں شرک نہ پیا کریں، ان الشرک لظلم عظیم، کیونکہ شرک بہت بڑا ظلم ہے۔ شرک سب تو بڑا ظلم ہے کہ اللہ دے حق دے اندر پہ زیادتی ہوندی ہے۔ تے اس محرم دے مہینے دے اندر انہاں حرمت والے مہینہ دے اندر اے ظلم تے شرک والی زیادتی بہت عام تھی ویندی ہے۔ پکار اللہ دی کرنی ہے، منگنا اللہ کولوں ہے، سجدے اللہ دے کرنے، تے کوئی اہل بیت کولوں پیا منگدا ہے، کوئی حضرت حسین کولوں پیا منگدا ہے، کوئی حضرت علی کولوں پیا منگدا ہے، کوئی نبی علیہ السلام دی پکار پیا کریندا ہے، کوئی گھوڑے دے اگے پیا سجدے کریندا ہے، تے کوئی انہاں دے ناں دی نظر نیاز پیا دیندا ہے۔ اے بھی شرک، تے اتنا بڑا شرک تے گناہ تو اللہ پاک نے سورۃ المائدہ دے اندر فرمایا حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر، تواڈے تے حرام کیتے گئے مردار، تواڈے تے حرام کیتا گیا، اور خون نو تواڈے تے حرام کیتا گیا، ولحم الخنزیر، اور خنزیر دے گوشت نو بھی تواڈے تے حرام کیتا گیا۔ کوئی بھی مسلمان ہے کہ نہیں مردار نو حلال نہیں سمجھیندا، ہر مسلمان کہندا ہے ہاں مردار حرام ہے، کیوں؟ جو قرآن چاہ گیا اللہ نے فرمایا حرمت، اللہ نے تواڈے تے مردار نو حرام کیتا ہے، والدم خون حرام سمجھیندا ہے ہر مسلمان، کیوں؟ جو اللہ نے فرما دیتا ہے حرام ہے۔ خنزیر نو ہر مسلمان حرام تے پلیت سمجھیندا ہے، حتیٰ کہ اپنے زبان تو اس دا نا چاونا بھی انسان مناسب نہیں سمجھیندا، کیوں؟ جو اللہ نے حرام کیتا ہے۔ اے ترائے چیزاں جنہیں اللہ نے حرام کیتیاں ہر مسلمان حرام سمجھیندا ہے، تے چوتھی چیز اگو اللہ نے بیان فرمائیے اتھے کیوں مسلمان دا ایمان کمزور تھی کلوندا ہے، فرمایا وما اہل لغیر اللہ بہ، اللہ دی ذات تو علاوہ
کسی ہور دے نا تے کوئی بھی چیز نظر نیاز دے طور تے منسوب کر دیونا اے بھی اللہ نے حرام کیتا ہے۔ چیز اللہ نے بنائیے، رزق اللہ دا دتا ہویا ہے، اس نو اللہ دے نا تے نظر نیاز دیونا ہے۔ ایصال ثواب بے شک کہندا کرے لیکن نظر نیاز اللہ دے نا دی ہووے تے اللہ دی ذات تو علاوہ کسے دے نا دے بھی اگر نظر نیاز دے طور تے کرے سی چاہ اے عبادت دا معاملہ ہے تے عبادت دے اندر اللہ تو علاوہ گویا اس بندے نو اس مخلوق نو پیا شریک کریندا ہے، چیز بھی حرام ہو گئی تے بندہ بھی شرک والے پاسے لگا گیا۔ کئی بندے سادہ قسم دے ہونے دیکھا دکھالی کہ نیکی دا کام ہے، چنگا کام ہے، اسیں کراں چا نظریہ اے نہیں ہوندا شرک والا، دل دے اندر شرک والا عقیدہ نہیں ہوندا۔ عقیدہ یہ ہوندا ہے کہ دتا ہویا اللہ دا مال ہے، میں اللہ دے راہ تے اللہ دے نا تے پھیرے نہ ہاں، لیکن یہ ثواب دا کام ہے کہ انہاں نیک لوگاں دا ایصال ثواب تے ارواح پیا کرے نام ہے، لیکن کریندا او انہاں دی مشابہت پہ ہوندا ہے جڑے بد عقیدہ بد مذہب قسم دے لوگ ہوندے انہاں دی مشابہت انہاں دی دیکھا دکھالی جو عمل پیا کریندا ہوندا ہے تے بد عقیدہ تے بد مذہب لوگاں دی مشابہت تے دیکھا دکھالی کرنا اے بھی ظلم دی ہی قسم ہے۔ اس نو بھی اللہ پاک نے ظلم قرار دیتا ہے کہ ایک کم بھی نہیں کرنا۔ چنانچہ دوجا سپارہ سورہ بقرہ دے اندر اللہ پاک نے فرمایا آیت نمبر 145 دے اندر فرمایا وَلَئِنِ اتَّبَعْتَ أَهْوَاءَهُمْ مِنْ بَعْدِ مَا جَاءَكَ مِنَ الْعِلْمِ، اے میرے پیغمبر جیلے تیرے کول شریعت دا علم آ چکا ہے، شریعت دا علم آ ونجن تو بعد ہن اگر تو انہاں بد عقیدہ تے گمراہ لوگاں دے آکھے لگ سی، انہاں دے طور طریقے دی پیروی کرے سی، انہاں دے طور طریقے نو دیکھ کے چل سی، اِنَّكَ إِذًا لَّمِنَ الظَّالِمِينَ، تا تو بھی ظالم چو ہوئے سی۔ نبی علیہ السلام تے کام نہیں کرنا ہے سبق سادے واسطے کہ خبردار کیوں کہ مسلمان بندے واسطے ضروری ہے کہ اللہ دے حکم نو دیکھ کے چلے، نبی دے طریقے نو دیکھ کے چلے، صحابہ دے عمل نو دیکھ کے چلے تے اے مسلمان بندہ ہو کے غیر مذہب دے بد عقیدہ دے عمل نو دیکھ کے چلدا پیا ہے تے اے ظلم پیا کریندا ہے کہ جیڑا کم جس جگہ دا ہائی اس مقام تو ہٹ کے غیر مناسب مقام نو پہ اختیار کریں کرنی اس پیروی اللہ دے حکم دی آئی، نبی دے طریقے دی آئی، صحابہ دے عمل دی آئی، لیکن اے بد عقیدہ تے گمراہ لوگاں دی پیروی پہ کریں نبی علیہ السلام نے فرمایا من تشبہ بقوم فہو منہم، جیڑا کہیں قوم دی مشابہت کرے قیامت رڑے حساب بھی وہ تو نہیں نال ہونا ہے۔ مشابہت تو بھی اتنی سختی ہے کہ عبادت دے معاملات بھی اللہ نے مشابہت دی وجہ تو حرام چکیتے ہیں۔ نماز پڑھن دا کتنی دفعہ قرآن ذکر آیا ہے نماز پڑھو، لیکن جیرے سورج طلوع ہوندا پہ تے سورج غروب ہوندا پہ تے سورج سر تے آکل ہوتا ہے، ترائے ٹائم شریعت نے نماز بھی حرام چکی تھی، سجدہ حرام چکیتا ہے۔ کیوں جو انہاں ترائے ٹائماں دے وچ سورج دے پجاری سورج دی عبادت کریں مسلمان تا سجدہ اللہ نو کرے سی، لیکن انہاں سورج دے پجاریاں نال مشابہت بن کھلو سی، مشابہت نہ بنے اس مسلمان دا اللہ نو کیتا ہے سجدہ بھی حرام تھی گیا۔ اتنی سختی ہے کہ مشابہت نہ بنے۔ رکوع تے سجدے بغیر نماز نہیں ہوندی، لیکن نماز جنازہ پڑھ دے پیاں سامنے میت ہے، رکوع تے سجدہ حرام کر دیتا گیا ہے۔ کیوں جو انہاں لوگاں نال مشابہت نہ بن ونجے جڑے انساناں نو سجدے کریں دے ہیں کہ مسلمان اگرچہ اتھے نے بھی سجدہ اللہ نو کرے سی، میت نو کوئی سجدہ نہ کرے سی، رکوع اللہ نو کرے سی، میت نو رکوع کوئی نہ کرے سی، لیکن دیکھن والا متا اے نہ سمجھ گنے بجنی او بد مذہب لوگ انساناں نو رکوع سجدے کریں اے مسلمان بھی انیار کریں دے پین، مشابہت نہ بنے رکوع تے سجدہ اللہ نے حرام چکیتا ہے نماز جنازہ دے اندر۔ عبادت دے کامی مشابہت دی وجہ تو اللہ نے حرام چکیتا ہے۔
تو عبادت تے معاملات ان کسی اور بد مذہب تے بد عقیدہ نال مشابہت تو بھی انسان بچے۔ اسی طرح بدعت بھی ایک ظلم ہے کہ اللہ دے حکم اور نبی دے طریقے نو چھوڑ کے اپنے کولوں دین دے وچ بندہ نویں طریقے ایجاد کرے، اپنے کولوں ترتیباں بناوے، حالانکہ دین مکمل ہے۔ دین دے اندر جتنے عبادات ہیں اللہ نے طے کر لیتیاں، نبی علیہ السلام نے دس دیتیاں ہیں اور کر کے دکھا دیتیاں ہیں۔ ہر عبادت دا طریقہ بھی، ہر عبادت دا وقت بھی۔ ہن نہ اپنے کولو اساں عبادت دا کوئی طریقہ ایجاد کر سکتے ہاں تے نہ کوئی اپنے کولو وقت ایجاد کر سکتے ہیں۔ اللہ رب العزت نے 25 سپارے دے اندر فرما دیتا ہے سورۃ الجاثیہ دے اندر، ثم جعلناک علی شریعۃ من الامر فتبعها، اے میں نے پیغمبر تینوں دین دے معاملے دی ایک شریعت جو تے اساں قائم کر دیتا ہے، فتبعها تو اسے دی پیروی کریں، ولا تتبع اهواء الذین لا یعلمون، لا علم لوگاں دی جڑے اللہ دے دین نو شریعت نو چھوڑ کے اپنی منمانیاں تے طریقے ایجاد کریں، بدعات کریں، رسومات کریں، انہاں دی پیروی نہ پیا کریں۔ انہم لن یغنوا عنک من اللہ شیئا، کیونکہ تینوں اللہ تو او نہیں بچا سکدے، وَإِنَّ الظَّالِمِينَ بَعْضُهُمْ أَوْلِيَاءُ بَعْضٍ، انہاں لوگاں نو اللہ نے فرمایا اے ظالمین تے اے ایک دوجے دے دوست ہیں، تیرا انہاں نال کوئی تعلق نہیں ہونا چاہیے۔ تو اپنے کولو انسان طریقے ایجاد نہ کرے۔ قبرستان مننا سنت عمل ہے، عبادت دا عمل ہے، نیکی دا عمل ہے، لیکن اے صرف محرم نال خاص نہیں کہ محرم دا مہینہ آوے تے بندہ کہ میں قبرستان ویسا مینوں ثواب ڈی سی۔ ہر روز بندہ قبرستان دی زیارت کرے، ہر جمعے نو قبرستان دی زیارت کرے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا معمول ہے ہر جمعے نو قبرستان دی زیارت کریں دے ہاں۔ آپ علیہ السلام نے حکم دیتا ہے قبرستان دی زیارت کرو، موت یاد آسنے، آخرت دی فکر ہو سنے۔ کوئی انسان نو پتہ لگ سی کہ آئے پین میں بھی تھی آمنا ہے، اے حوث مکسی، ہرس مکسی، گناہ دی لت ختم ہو سی، اسا پورا سال بھی یہاں کو نا پتہ ہی کو نہ ہوئے اسارے پیارے کتھے دفن پہ ہیں، انہاں دیاں قبراں دی کی حالت تھی پئی ہے، تے محرم آوے تک ہن ویندیاں ثواب ہون ڈی سی، کہیا کہ ہن ثواب ہون ڈی سی، پورا سال نہیں ڈھیمنا تے ہون ڈی سی۔ اللہ نے تا فرمایا ہے، اللہ دے نبی نے تا فرمایا پورا سال ونجو جیلے ونجو ثواب ڈی سی، میں اپنے کولوں آکھاں بھئی نہیں ہن ثواب ڈی سی، تے اے دین دے وچ ایک نویں گل کرنی ہے۔ صدقہ خیرات پورا سال انسان کرے، آفتاں تو نجات ملدی ہے، مصیبتاں تو نجات ملدی ہے، تے کوئی آ کے نہیں محرم وچ کرساں ود ثواب بونڈی سی، کیوں کہیں دس ہے بھئی محرم وچ کرے سو تو ثواب بونڈی سی، ثواب تو اللہ دیونا ہے، اللہ نے تو کونی دسا میں ثواب بونڈے سا، اللہ نے تو فرمایا جدیں کرو میں قبول کرے سا۔ اپنے کولوں ایک گل بنا دیتی ہے دین دے اندر جس دی اجازت کو نہیں۔ اسی طرح ظلم، اللہ نے فرمایا انہا خاص مہینہ خصوصی طور تے ظلم نہ کرو، اور ظلم دے وچ ایک اے ہے کہ کسی انسان دی توہین کرنا، اس دی عیب جوئی کرنا، خاص طور تے مقدس شخصیات دی توہین اور عیب جوئی کرنا۔ سورۃ الحجرات دے اندر اللہ پاک نے بڑی سختی نال منع فرمایا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان یکونوا خیرا منہم، اے مومنو کوئی قوم کسی دوجی قوم دا مذاق نہ بناوے، ہو سکتا ہے جیری قوم دا مذاق بنایا ویندا پہ ہے وہ مذاق بناون والی قوم نالو زیادہ بہتر ہوے اللہ دے ہاں۔ ولا نساء من نساء عسى ان یکن خیرا منہن، تے کوئی عورت کسی عورت دا مذاق نہ بناوے، ہو سکتا ہے جیری عورت دا مذاق بنایا ویندا پہ ہے وہ مذاق کرن والی عورت نالو زیادہ بہتر ہوے۔ یعنی کہندا مذاق کر کے مذاق بنا کے توہین نہ کرو، اس دی بےزتی نہ کرو۔ ولا تلمزوا انفسکم،
تے ایک دوجے تے الزام نہ لاؤ، عیب تراشیاں نہ کرو، الزام تراشیاں نہ کرو، ولا تنابزوا بالالقاب تے ایک دوجے نو برے لقب تے برے ناماں دے نال یاد نہ کرو، ایک دوجے دے اپٹھے نام نہ رکھے کرو۔ بیس الاسم الفسوق بعد الایمان، ایمان تو بعد برے نا چاونا تے رکھنا بڑا بڑا گناہ ہے۔ ومن لم یتب فاولئک هم الظالمون، جڑے توبہ نہیں کریں دے وہ بڑے بڑے ظالم ہیں، وہ ظلم پہ کریں دے۔ ہن اے حکم ہے عام مسلمان دے بارے کہ کسی عام مسلمان دی بھی توہین تے بےزتی نہیں کرنی، اس تے الزام نہیں لاونے، اس نو گال نہیں کرنی، اس نو برے نام نال نہیں یاد کرنا۔ تے اللہ معاف کرے ایسے بد عقیدہ لوگ بھی ہوندے، ایسے بد زبان لوگ بھی ہوندے جڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جانثار صحابہ تے بکواساں کریں، انہاں دے تے الزام تراشیاں، انہاں دے پیچھے عیب جوئیاں، انہوں نے پیچھے جھوٹے الزام۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اذا رأیتم الذین یسبون اصحابی، جیلے تساں دیکھو نا کوئی بندے میرے صحابہ نو برا بلا پیا دیں، فقولوا لعنت اللہ علی شرکم، تساں انہاں دے لعنت کیتی کرو، تساں آکھا کرو تواڈے شر تے اللہ دی لعنت ہوے۔ کوئی بڑا پروفیسر ہوے، کوئی علامہ ہوے، انجینئر ہوے، ڈاکٹر ہوے، جو کچھ بھی عہدے دا مالک ہوے پیا، آپ صلی اللہ علیہ وسلم دے جانثار صحابہ دے پیراں دی جتی دی خاک دے برابر نہیں ہو سکتا۔ کسی دی یہ اوقات نہیں کہ صحابہ دے بارے الزام تراشیاں کرے، انہاں دے بارے غلط قسم دے الزامات اور غلط قسم دے بہتان لاوے۔ اے بڑا گناہ بھی اس دور ہے اور انہاں مہینہ خاص طور تے ود ہون لگ ویندا ہے۔ اساں نہ کریں دے لیکن جڑے کریں دے انہاں تو بھی اساں برات کراں، انہاں دے نال سنگت تے انہاں نال تعلق بھی ساڈا نہیں ہونا چاہیے۔ اسی طرح ظلم ہے کہ حقوق العباد دے اندر ظلم، ایک دوجے دے نال معاملات ظلم، کہ ایک دوجے دے نال پورا سال بھی کسی قسم دا ظلم زیادتی نہ ہوئے تے خاص طور تے انہاں دے ہاڑاں چ بھی نہ ہوئے۔ یتیماں دا مال کھا ورنا، وراثت دے وچوں حق کھا ورنا، ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا، اللہ نے فرمایا جڑے اے یتیماں دا مال تے حق کھاندے ہیں اے جہنم دی بھا نال اپنا پیٹ بھریندے پے۔ اسی طرح فرمایا ملعون من سب ابا، لعنتی ہے وہ بندہ جیڑا اپنے پیو نو گال کڈے۔ ملعون من سب امہ، لعنتی ہے وہ بندہ جیڑا اپنی ماں نو گال کڈے۔ ملعون من ذبح لغیر اللہ، لعنتی ہے وہ بندہ جیڑا اللہ تو علاوہ کہیں ہور دے نظر تقرب واسطے جانور ذبح کرے۔ ملعون من غیر تخوم الارض، لعنتی ہے وہ بندہ جیڑا زمین دے بننے تے حد بندیاں نو مٹاوے۔ اگلا دیا زمینہ تے قبضے کرنا، حد بندیاں تھیاں پیاں ہون، برزیاں لگی ہون، انہاں نو تبدیل کرنا، اگلے دا حق کھاونا، کتنے سخت الفاظ آپ نے فرمائے۔ ملعون من زار مومنا او مکر بھی، لعنتی او بندہ جیڑا کسی مسلمان نو کسی قسم دی تکلیف دے وے، اس دے خلاف سازشاں کرے تے چالاں چلے۔ تو کسی قسم دا کسی مسلمان نو زیادتی کرنا، اس نال ظلم کرنا، تا پورے سال دے اندر تے خاص طور تے وقت انہاں حرمت والے مہینہ دا احترام کرن ہویاں، انہاں مہینہ دے اندر بھی انہاں کماں تو بچے۔ اور کرن دا کم یہ ہے کہ محرم دے مہینے چ نبی علیہ السلام تو سنت عمل ثابت ہے 9 تے 10 دا روزہ رکھنا، کہ اے پورے ایک سال دے گناہاں دا کفارہ ہے۔ تو انسان کوشش کرے جیڑی دی طاقت ہوئے، جان ساندھی ہوئے، صحت اجازت دے وے تو 9 تے 10 دا انسان روزہ رکھے۔ یہ سنت عمل ہے، انسان دے پورے سال دے گناہ معاف ہو ویندے ہیں۔ جو کوئی سنا اللہ پاک عمل دی توفیق عطا فرما۔